يعصون الله ما أمرهم ويفعلون ما يؤمرون. صدق الله العظيم. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا علیہ وسلموا تسلیما. ہر نبی پاک دے غلام دی زبان بولے تے آکے میٹھا میٹھا بول کے صلاۃ و سلام علیک یا سیدی یا رسول اللہ. نبی پاک دی ذات دے درود و سلام پڑھنا ہے. اس خوش نصیبی تو کوئی بھی معروم نہ ہوئے. ہر زبان آکے صلاۃ وسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلک و اصحابک یا سیدی یا حبیب اللہ. پڑھیے صلاۃ وسلام علیک یا سیدی یا نبی اللہ وعلی آلک و اصحابک یا سیدی یا نور اللہ. تو جھک سونے دیکھو گے تے. بڑا پیارا نسخہ سنت و جماعت دے ترجمان نے لکھا آندہ ہے کہ تو جھک سونے دیکھو گے تے. تو جھک سونے دیکھو نبی پاک دا کلمہ پڑھن والا وظیفہ ہے کہ تو جھک سونے دے بوہے تے نگاہ دیاں ویکھی. تو جھک سونے دے بوہے تے. تو جھک سونے تو جھک سونے دے بوئے تے نگاہ دیاں ویکھی. یارا منگ حسنین دا صدقہ. تو منگ حسنین دا صدقہ. تو منگ حسنین دا صدقہ. تو منگ حسنین دا صدقہ. دیاں ویکھی. تو جھک سونے دے بوئے تے نگاہ دیاں ویکھی. تو منگ حسنین دا صدقہ عطا دیاں ویکھی. سنیا منگ حسنین دا صدقہ. نبی دی آل دے نال پیار کرن والے آکھو ذرا سبحان اللہ. میرے نبی دے حسین دی شان نو سامنے رکھ کے کلی کر کے آکھو سبحان اللہ. بڑی پیاری گل اور بڑی پتے تے گل بڑی پیڑی گل کر گیا شاعر اپنی اس گل دے اندر کہ حیا کرے اس دھرتی کے نبی دی آل دم. ارے حیا قبر وچ پیڑیاں بندیا. سبحان اللہ.
میں آخیا قبر وچ اپنیاں بندیا جانا قبر دے اندر تو بھی جانا میں بھی جانا کوئی پیر ہوئے فقیر ہوئے مولوی ہوئے عالم ہوئے عام بندہ ہے قبر دے متھے لگنا ہے لیکن گل کیے حیا کرے سیدی نبی دی دا صدقہ صدقہ جنہیں میرے نبی دے حسین دے ویر آباس دی شان دی وفا سنیا کذرا سبحان اللہ غازی عباس دی شان وفا دیا کذرا سبحان اللہ وہ بیٹھا کے اپنے بیٹے سنا عباس صدیقی سے سنا کے بٹھا کے بچیاں بٹھا کے بچیاں سنا عباس صدیقی سے بٹھا کے بچیاں سنا عباس صدیقی سے تے پیدا اپنی نسلاں وچ اے پیدا اپنی نسلاں وچ او وفا دیاں تو منگ حسنین دا صدقہ تو منگ حسنین دا صدقہ ہو عطا دیاں وہ سویا جھک سونے دے بوئے تے عطا دیاں ویکھی گسیری سنا سونے دیاں ناتاں گسیری اوپر سونے دیاں ناتاں کرم ہویا تے پل اندر کرم ہویا تے پل اندر شفا ہویا ویکھی تو منگ حسنین دا صدقہ اللہ کریم دیاں بے حد حمداں مصطفیٰ کریم علیہ السلام دی ذات مبارکات انگنت لامحدود بے حساب و بے کتاب ہدیہ محبت ہدیہ درود و سلام پیش کرن تو بعد میرے بزرگوں میرے بھائیوں آج دے ختم کل شریف دے اندر تشریف لیان والے محبان صحابہ و اہل بیت آقا کریم علیہ السلام دے غلاموں مار محمد ریاض صاحب دا انتقال ہویا اسی سارے ریاض صاحب مار نواز صاحب مار شباز صاحب انہاں کو اظہار تعزیت واسطے تے اپنے اس فوج شدہ بھائی دی دعائے مغفرت اصال ثواب واسطے اکٹھے ہوئے ہیں دعا ہے اللہ کے کائنات ساڈا آنا اتنے بہ کے پڑھنا حاضرین دا مقصد قبول فرما کے مار ریاض صاحب دی بخشش و مغفرت فرمائے سارے آکھو آمین انہاں دے برادران نے بیٹیاں نے کل شریف اس موقع دے ذکر مصطفیٰ ذکر صحابہ و اہل بیت مصطفیٰ دا اہتمام فرمایا کلاں دے اتے اکٹھے ہونا رل مل بہنا اے بے مقصد نہیں ہوندا
یہ مقصد یہ ہوندا کہ جان والا چلا گیا، یہ جان چھڑ کے ٹر گیا، یہ کچھ مقاصد نے جنہاں جو عظیم مقصد ہے کہ او دے جان تے اللہ تے او دے رسول دا ذکر کر کے قرآن و حدیث بیان کی جاوے تاکہ زندہ رہن والے جو کسی دا ایک دل چینج ہو جاوے اللہ او دی بھی مغفرت فرما دے زندہ دی بھی بخشش و مغفرت فرما دے۔ مقصد یہ ہوتا تاکہ کوئی پڑھیا جاوے سجن بیلی دوست یار جو انہاں نال تعلقدار ہوندے نے بیلی ہوندے نے رشتہ دار ہوندے نے او آن معذرت دے نال جے محسوس نہ کرو تے میں ایک جملہ آکھاں بھوکے چھکنے اخباراں پڑھنیاں تے دنیا داری دیاں گپاں مارنیاں ساریاں پہ کے چھیڑ چلنیاں، یہ مقصد نہیں ہوندا۔ مقصد یہ ہوندا بندہ وضو کرے، وضو کر کے بڑے بہادر طریقے نال رب دا ذکر کرے، سورہ یاسین دی تلاوت کرے، سورہ رحمان پڑھے، علامہ صاحب بیان کرن نیت عمل دی ہوئے تے اصالِ ثواب مخلص ہو کے اپنے بھائی دی دعا کرے۔ آج ایک کر کے جا رہا پہلے مرے گا، یہ دے واسطے بھی دعاواں ہوندیاں رہے۔ حضور دے غلاموں، ایک ذمہ دار انسان دا باپ کا انتقال ہے۔ آج دے موضوع دے اندر انتہائی حساس، بڑا پیچیدہ اور حالات حاضر ساڈا جس چیز کی سانو ضرورت ہے وہ عنوان میں منتخب فرمایا۔ آپ اگر ساری توجہ میری طرف کرو گے تو انشاءاللہ آج دے کل دے اندر کچھ نہ کچھ ساری تبدیلی دا سبب بن جائے گا۔ قرآن مجید فرقان حمید دی سورہ تحریم وہ دی آیت نمبر 6 تواڈے سامنے میں تلاوت کی تھی۔ میرا اللہ اے دے اندر اپنے یار جہاں سارے غلاماں نوں مخاطب فرما رہے ہیں، سارے کلمہ پڑھن والے یا ایھا الذین آمنوا، کوئی ایمان والو جنہاں نے تاجدار انبیاء دا کلمہ پڑھیا ہویا، جنہاں نے نبیوں دے تاجدار دا کلمہ پڑھیا، کلمہ پڑھ کے خوش نصیبی کہ وہ مسلمان ہو گئے، انہاں دا تعلق رب دی وعدہ نیت نال بھی بن گیا، رسول اللہ دی رسالت دے نال بھی بن گیا۔